کون کون حیدر کا غلام بیٹھا؟ ایک بار دونوں ہاتھوں کو مل کے نعرے کا جواب دینا ہے، نعرہ حیدری، دونوں ہاتھوں کو مل کے نعرہ حیدری، ماشاءاللہ اسی دعا کے ساتھ دونوں ہاتھوں کو مل کے پڑھنا ہے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھکاوے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھکاوے، زہرا پاک دی چوکھڑ تے جڑا بڑھ کے نوکر آوے، زہرا دا بابا بڑا پیار کردا ہے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھکاوے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھکاوے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھکاوے، زہرا پاک دی چوکھڑ تے جڑا بڑھ کے نوکر آوے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے۔ میرے مصطفیٰ نے میرے پیر علی نو اپنے ہاتھ جو پڑھیا تے پڑھ کے کیا کہ ہر مومن دا میرا سونا ویر علی مولا ہے، ہر مومن دا میرا سونا ویر علی مولا ہے، ہر مومن دا میرا سونا ویر علی مولا ہے، جس دا میں مانا یادا ویر علی مولا ہے، جس دا میں مانا یادا ویر علی مولا ہے، آقا دے کس کولن جیڑا چوکے سینے داوے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھک جاوے، جیڑا بندہ حیدر دے دروازے تے جھک جاوے، زہرا پاک دی چوکھڑ تے جڑا بڑھ کے نوکر آوے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، انہوں زہرا دا بابا بڑا پیار کردا ہے، کہتے نالے تے سچائی دی تصویر علی ہے، ہاں سجدے نالے تے سچائی دی تصویر علی ہے، نانس دی گوبر مسلمان دے میرا پیر علی ہے، نانس دی گوبر مسلمان دے میرا پیر علی ہے، نانس دی گوبر مسلمان دے میرا پیر